مولا حسن پاک رضی اللہ تعالیٰ عنہ مکہ دی سرزمین ریتلی زمین پتھریلی زمین مولا حسن پاک اپنے سر مبارک نو تھلے ریت اتے رکھ کے انج رگڑی جا رہے نا روئی جا رہے نا نال کمبی جا رہے نے نال انج کمبی جا رہے نے غلامات کی لج پالا تسا اہل بیت جنتی لوگ ہاں جی بخشے ہوئے لوگ جو پھر انہیں ڈر کرن دا کی فائدہ ہے آپ نے فرمایا اللہ دی بارگاہ دے اندر قرابت نہیں چلنی اللہ دی بارگاہ دے اندر رشتہ نہیں چلنا اللہ دی بارگاہ دے اندر نسب نہیں چلنا اللہ دی بارگاہ دے اندر تقوی تے خوف چلنا ہے عائشہ بے کتاب لکھ رہے نشانی لا کے بیٹھا اور میں اللہ دی بارگاہ دے اندر نسب نہیں چلنا تقوی چلنا یا رب دا خوف چلنا ہے یہ پاکاں دا عالم ہے پاک ہستیاں دا عالم ہے جڑے بخشے ہوئے لوگ نے وہ ساڈے تا اعمال ہی اتنے برے نے کہ اسا گنیے تے شمار ہی نہیں کر سکتے اسا کیویں اپنے اعمال اتے گمنڈ کر سکنے